شہ ہر دو سرا والی کون و مکان شفیع مذنباں شافع روز جزا محبوب خدا فخر کائنات جان کائنات شان کائنات آن کائنات سید کائنات سرور کائنات سردار کائنات وجہ تخلیق کائنات دانائے سبل ختم الرسل مولائے کل مختار کل تاجدار مدینہ سرور قلب و سینہ معطر و معمبر خوشبودار پسینہ حضرت محمد مصطفیٰ علیہ تحیت و سنادی بارگاہ ناز وچ ہدیہ درود و سلام پیش کرن تو بعد معزز و محترم سامعین و حضرات السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ ثم الحمدللہ اللہ تعالیٰ دے فضل و احسان نال سانو ساڈیاں زندگیاں وچ ایک دفعہ دوبارہ جمعۃ المبارک دیاں عظیم گھڑیاں نصیب ہوئیاں۔ اللہ پاک اج دی دن دے عظمت دے صدقے ساڈے صغیرہ کبیرہ گناہاں نو معافی عطا فرمائے۔ جدوں تک اسی زندہ ہاں اُندیاں نعمتاں استعمال کر رہے ہاں ادوں تک سانو اپنی بارگاہ وچ جھکدے رہن دی طاقت و توفیق عطا فرمائے۔ ساڈیاں ساریاں عبادتاں ذکر اذکار نو وہ اپنی بارگاہ وچ شرف قبولیت عطا فرمائے۔ حضرات محترم، پارہ نمبر 11 سورہ یونس، اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا الذین آمنوا وکانوا یتقون، او لوگ جڑے ایمان لے آئے تے متقی رہے۔ الذین آمنوا اتے پچھلے جمعے بڑی سیر حاصل گفتگو رہی، اس دفعہ وَقَانُوا یتقون اتے گل کرن دا ارادہ ہے۔ اللہ تعالیٰ میری زبان اتے حق سچ جاری فرمائے تے سانو سارے نو سن کے سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ الذین آمنوا اے نظریہ ہے، اے آئیڈیالوجی ہے۔ وَقَانُوا یتقون اے عمل ہے، پریکٹیکل ہے۔ وَقَانُوا یتقون اتے تسی ڈٹے رہو۔ اگر الذین آمنوا نہیں تے تواڈے پلے کچھ بھی نہیں، یعنی ایمان ہوئے گا تے عمل دا فائدہ ہوئے گا، اگر ایمان ہی نہیں تے عمل دا فائدہ بھی نہیں۔ ایمان عمل واسطے ضروری ہے، اس وجہ تو ترتیب بھی یہی رکھی گئی، فرمایا الذین آمنوا وکانوا یتقون، پہلے ایمان لے آؤ پھر تسی عمل کرو، تقوی اختیار کرو، پرہیزگاری اختیار کرو، عمل کرو، پریکٹیکل کرو گے پھر تانوں اوندا فائدہ ہوئے گا۔ اگر تسی صرف عمل تے رہو ایمان نہ ہوئے اوندا فائدہ کوئی نہیں۔ اللہ تبارک و تعالی نے قرآن پاک وچ بارہا بہت دفعہ گل ارشاد فرمائی ہے کہ جڑے غیر مسلم نے، کفار نے، انکار کرن والے نے، اونا دا آخرت وچ کسے قسم دا کوئی حصہ نہیں۔ آخرت وچ حصہ صرف ایمان والیاں دا ہوئے گا، آخرت وچ حصہ صرف ایمان والیاں دا ہوئے گا، باقی کسے دا آخرت وچ کوئی حصہ نہیں۔ جیڑا ایمان لے آئے گا انہوں آخرت وچ حصہ ملے گا۔ پھر ایمان اتے گفتگو ہوئی، تو انہوں دسیا ایمان صرف لا الہ الا اللہ دا نام نہیں۔ لا الہ الا اللہ جتنا مرضی کر دے رہو کسے نو بھی ایمان مل سکتا نہیں۔ محمد الرسول اللہ کہنا ضروری ہے، محمد الرسول اللہ کہنا
ضروری ہے۔ جدوں تک کوئی محمد الرسول اللہ نہیں کہے گا او لا الہ الا اللہ کہندا رہے، اندے لا الہ الا اللہ کہن دا کوئی فائدہ نہیں، کوئی یقین نہیں۔ یقین ادوں ہوئے گا جدوں او لا الہ الا اللہ بھی کہے نال محمد الرسول اللہ بھی کہے۔ کلے لا الہ الا اللہ دا فائدہ نہیں۔ اندے تے تانوں مختلف مثالاں بھی دتیاں سن، او دوران دا ارادہ نہیں۔ وَكَانُوا يَتَّقُونَ دی طرف چلدے ہاں، اینڈ تے جا کے الذین آمنوا تے ایک گل پھر کران گے تے اج اپنا انشاءاللہ یہ موضوع مکمل ہو جائے گا۔ وَكَانُوا يَتَّقُونَ تانوں گل دسی کہ اے عمل دی گل ہے۔ اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا وَكَانُوا يَتَّقُونَ عمل یعنی متقی رہو، پرہیزگار رہو۔ عمل کدوں ملدا ہے؟ عمل کدوں نصیب ہوندا ہے؟ عمل ادوں نصیب ہوندا ہے جدوں انسان نو علم ہوئے۔ اسی طرح علم تو بغیر بندہ عمل نہیں کر سکتا، یعنی کسی چیز دا جدوں پتہ ہی نہیں تے انسان اس دے عمل تک پہنچ سکتا نہیں۔ اسی جدوں کسی چیز دا علم حاصل کران گے پھر ان دے وچ پریکٹیکل لے کے آواں گے، پھر جا کے اسی عمل کرن والے بناں گے۔ یعنی عمل تو پہلے علم موجود ہے۔ علم حاصل کرنا بہت ضروری ہے، علم حاصل کرنا بہت ضروری ہے۔ علم ہوئے گا تے عمل نصیب ہوئے گا۔ اگر علم ہی نہیں کسی اچھائی دا، کسی اچھائی دے بارے چ پتہ ہی نہیں، یعنی او دور بھی ہے سی جدوں بیٹیاں نو زندہ درگور کیتا جاندہ سی، لوگاں نو نہیں سی پتہ کہ بڑا غلط کام ہے۔ آقا کریم علیہ السلام تشریف لے آئے، آپ نے آ کے علم دیتا، فرمایا نہیں آج تو بعد بیٹیاں نو درگور نہیں کرنا۔ ماواں نو منڈیاں وچ ویچیا جاندہ سی، ہو سکتا ہے اس دور دے لوگ انہوں اچھا سمجھتے ہوں، لیکن آقا کریم علیہ السلام نے آ کے دسیا نہیں، ماواں ویچن والیاں نہیں نے، بلکہ ماواں کولو تے آپا جنت خریدنی ہے۔ اے علم دیتا، یعنی بیٹیاں نو بھی عزت علم دی وجہ تو مل گئی کہ جدو علم دیتا گیا عزت مل گئی۔ یعنی ایک مثال دے کے سمجھان دی کوشش پیا کرنا کہ عمل تو پہلے علم ضروری ہے کہ علم ہوئے گا تے عمل ہوئے گا۔ تسی جتنے اولیاء نے ہر ولی نو اٹھا کے تسی اونا دی تاریخ، اونا دی سیرت کردار پڑھ کے ویکھو، تو انہوں پتہ چلے گا کوئی ولی بھی اللہ دا کوئی ولی بھی جاہل نہیں سی ہے۔ ہر اللہ دا ولی ہون دے نال نال ایک مستند عالم بھی رہا۔ کوئی ولی بغیر علم دے ولی نہیں بن سکیا۔ نبوت ہے، ولایت ہے۔ نبوت عطائی چیز ہے، ولایت کسبی چیز ہے۔ عطا یعنی ڈائریکٹ رب جنوں پسند کرے انہوں عطا فرما چھڈی۔ کوئی آوے آ کے نمازاں، روزے، حج، زکاتاں، محنتاں، عبادتاں، ذکر، اذکار ہر چیز کردا رہے اور رب کو منگے کہ مولا مینوں نبوت عطا فرما دے، رب فرماندا ہے نہیں، نبوت جنہاں نو دینی سی انہاں نو مل گئی، میں خود عطا کرن والا وا، نبوت جنہاں نو چاہی انہاں نو عطا کر چھڈی۔ ہاں تو جتنیاں عبادتاں کیتیاں نے، جنیاں ریاضتاں کیتیاں نے، نبوت تے نہیں۔ ولایت ایسی چیز ہے جڑی محنت کر کے حاصل کیتی جا سکتی ہے، تینوں ولایت مل جائے گی۔ لیکن ولی بنن واسطے جتھے عمل دا ہونا بہت ضروری ہے، نال ہی نال اوتھے علم دا ہونا بھی اتنا ہی ضروری ہے جتنا عمل ضروری ہے۔ کوئی بندہ عمل تے علم تو بغیر اللہ دا ولی نہیں بن سکتا۔ علم بہت ضروری۔ مثال دینا، سانو پتہ ہے حضور سیدنا سید پیران پیر روشن ضمیر حضرت پیر سید عبد القادر جیلانی حضور غوث اعظم رضی اللہ تعالی عنہ، آپ دے بارے تو سارے نو پتہ ہے کہ آپ مادر زاد ولی سن۔
ਮਾਦਰਜ਼ਾਦ ਵਲੀ ਸਨ। ਜਦੋਂ ਆਪ ਪੈਦਾ ਹੋਏ ਬੋਲਣ ਚਾਲਣ ਦੇ ਕਾਬਿਲ ਹੋਏ, ਬੜਾ ਮਸ਼ਹੂਰ ਵਾਕਿਆ ਹੈ, ਬੋਲਣ ਚਾਲਣ ਦੇ ਕਾਬਿਲ ਹੋਏ, ਆਪ ਨੂੰ ਉਸਤਾਦ ਦੀ ਖਿਦਮਤ ਦੇ ਵਿੱਚ ਪੇਸ਼ ਕੀਤਾ ਗਿਆ। ਆਪ ਉੱਥੇ ਜਦੋਂ ਪਹੁੰਚੇ ਮਦਰਸੇ ਵਿੱਚ, ਉਸਤਾਦ मोहतरम ने फरमाया पढ़ो बेटे बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। आपने पढ़ी बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम, नाल ही आपने सूरह फातिहा शुरू कर छड़ी, सूरह बकरा शुरू कर छड़ी, सूरह आले इमरान पढ़ छड़ी। पढ़द्यां दूसरा तीसरा चौथा पंजवां सतवां दसवां 18 सिपारे आपने पढ़ छड़े, 18 सिपारे आपने पढ़ छड़े। जदों पढ़े गए उदों उन्होंने पूछा बेटा कित्थे याद कीते? फरमाया मेरी अम्मा जान पढ़दियां होंदियां सन ते मैं उन्हां दे पेट विच सुनदा रहिंदा सा, मैं नाल नाल हिफज करदा रहा। यानी आप मां दे पेट विच वली सन, मादरजाद वली सन। लेकिन जदों आप दुनिया ते तशरीफ ले आए, आपने अपनी विलायत दा इजहार करन वास्ते और कोई करामत नहीं विखाई। हालांकि वली करामत विखा सकदा, आपने अपनी विलायत दा इजहार करन वास्ते और करामत नहीं विखाई, बल्कि ये विखाया है कि वली वो हुंदा है जेड़ा जिथे भी मौजूद होवे उन्होंने इलम मिल रहा होवे, हर जगह ते इलम हासिल कर रहा होंदा, हर जगह ते वो इलम हासिल कर रहा होंदा है। हज़रात मोहतरम, विलायत जिथे अमल दा नाम है उत्थे इलम दा नाम भी है। कोई बंदा असी जिन्हां नूं भी मानदे हां, असी जिन्हां दा भी जिक्र करदे हां, जिन्हां दी असी गल मानदे हां, जिन्हां दियां यारवियां पकाने हां, हुण आओ तुहानूं दस्सां कि वो इलम दे किहड़े मकाम ते मौजूद सन। हर वली, असी वलियां नूं सिर्फ करामतां तक महदूद नहीं कर सकते। जेड़े सिर्फ करामतां तक महदूद करन वो औलिया दे नाल भी 2 नंबरी पे करते ने, जेड़े उन्हां दे मनण वाले ने उन्हां नाल भी 2 नंबरी पे करते ने। हाँ सुनो उन्हां दा सीरत, उन्हां दा किरदार सुनो, उन्हां दी इलम दी चाहत सुनो। हज़रात मोहतरम, वो वाक़या भी सारे बच्चियां नूं भी याद है साडियां नूं। हुजूर गौसे आज़म घरों निकले, रस्ते विच डाकुआं ने पकड़ लिया। वो जेड़े 40 दिनार है सन, आपने दसे ये मैनू दसो हुजूर गौसे आज़म इन्नी छोटी उम्र च जांदे किधर से पे? अपने घरों निकले किस वास्ते सन? मां बाप नू छड़ के जांदे किधर ने पे? कित्थे पे जांदे ने कि इतनी छोटी उम्र दे विच आप नू पकड़ लिया गया। कितने खतरात जिंदगी नू मौजूद ने कि कोई भी किसी भी जगह ते लुट सकता है, कोई मार सकता है, कोई की कर सकता है, कोई की कर सकता है। लेकिन आपने मादरजाद वली होने दे बावजूद वो बच्चा जेड़ा 18 सिपारे याद करके इस कायनात विच आया, उन्हें की कीता? वो फिर टुरे किधर? अम्मा जान मैं बगदाद जाना चाहना। पुत्र क्यों? मैनू रब ने वली बनाया है, मैं वली दे नाल नाल आलिम भी बनना चाहना, मैं इलम भी हासिल करना चाहना, क्योंकि विलायत बगैर इलम दे अधूरी है, नहीं मिल सकती। अगर उन्हें कामिल करना है इलम हासिल करना बड़ा जरूरी है। आप चले, आप दे इलम दा आगाज जिथों आपने शुरू किया इलम, उसी हिफ्जुल कुरान, आपने कुरान पाक हिफज किया, फिर इल्म किरात हासिल किया, फिर इल्म तफसीर, इल्म हदीस, इल्म फ़िक़, इल्म कलाम, इल्म तारीख़, इल्म अंसाब, उलूम, जितने उलूम ज़ाहिरी व बातनी, इल्म नहव, इल्म सरफ, जितने भी उलूम ज़ाहिरी व बातनी सन, आपने सारे दे सारे हासिल किए। फिर आप इल्म दे इस मकाम ते पहुँचे कि जिस वक़्त आप मसनदे तदरीस उत्ते बैठते ने। मदरसे का नाम मखजूमिया, मखजूमिया मदरसे विच आप जदों मसनदे तदरीस उत्ते उस्ताद बन के बैठते ने, एक मदरसे विच आप 13 उलूम दियां क्लासां नूं सबक पढ़ाया करते सन। एक इलम दी गल नहीं, यानी अजकल असी जदों पढ़ते हैं कोई उस्ताद सिर्फ इंग्लिश विच माहिर है,
کوئی استاد صرف ریاضی وچ ماہر ہے، کوئی استاد ایک سبجیکٹ دے وچ ماہر ہے۔ حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ جدو مسند تدریس اتے جلوہ افروز ہوئے، آپ علم دے اس مقام تے فائز سن کہ ایک مدرسے وچ بیٹھ کے آپ 13 علوم دے سبق بچیاں نو پڑھایا کرتے سن۔ حضرت شیخ عبدالحق محدث دہلوی رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے کہ حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ جدو درس دیتا کرتے سن، انہاں دے درس دے وچ شرق غرب شمال جنوب دور دور تو اکتساب فیض واسطے، انہاں دا فیض حاصل کرن واسطے، انہاں دا ایک لفظ سنن واسطے تے لکھن واسطے وڈے وڈے علماء، وڈے وڈے فضلاء دور دراز تو سفر کر کے حضور غوث اعظم دی مجلس وچ حاضر ہوندے سن۔ ایتھے آ کے بس اے چاہندے سن کہ ایک لفظ او بول دین، اسی سن لئیے تے لکھ لئیے تاکہ اسی دنیا نو دس سکیے اسی بھی حضور غوث اعظم دے شاگردہ وچوں آ گئے۔ اے علم دا مقام ہے، اے علم دا مقام ہے۔ کرامتاں وہ بھی تو انہوں سناواں گے، سناندے بھی رہنے ہیں، لیکن اے مسند صرف واہ واہ کروان والی مسند نہیں۔ میرے آقا کریم علیہ السلام، انہاں دے خلفاء، تمام صحابہ، تمام تابعین، تمام تبع تابعین، تمام اولیاء، تمام علماء، تمام اس دنیا دے اس امت دے جتنے اعلیٰ لوگ سن، انہوں نے ممبراں تو بیٹھ کے تبلیغ کیتی ہے، علم پہنچایا ہے۔ تواڈے تک علم بھی پہنچانا چاہنے ہیں، تواڈے دلاں وچ علم دی محبت بھی پانا چاہنے ہیں۔ کوئی اللہ دا ولی بغیر علم تو ولی ایک کامل نہیں بن سکیا تے نہ کوئی بن سکدا جے، کیونکہ علم ہوئے گا تاں جا کے عمل ہوئے گا، جے علم ہی نہیں تے عمل بھی نہیں، کیونکہ جدو علم ہے ہی نہیں کسی اچھائی دا تے اچھائی کرانگے کیمیں۔ ہون آؤ پیچھے چلیے، حضور غوث اعظم تو بھی تو ذرا پیچھے لے کے جانا، بچے نو اس گل دا پتہ ہے، تسی دسنا ہے۔ آقا کریم علیہ السلام دی عمر مبارک 40 سال ہو گئی، حضور غار ہرا دے وچ موجود نے، غار ہرا دے وچ موجود نے تے اوتھے حضرت جبرائیل امین آئے۔ پہلی ملاقات آقا کریم علیہ السلام نال پئی ہوندی ہے حضرت جبرائیل امین دی۔ او پہلی ملاقات دے وچ حضرت جبرائیل امین کی لے کے آئے سن پتہ جے؟ قرآن پاک لے کے آئے سن۔ قرآن پاک دیاں 5 آیتاں حضرت جبرائیل امین لے کے آئے۔ وہ 5 آیتاں کی سن، اونا 5 آیتاں دا پہلا لفظ کی سی، وہ لفظ سی اقرا، اے محبوب پڑھ، اے محبوب پڑھ، اقرا پڑھ، یعنی دسنا اے چاہنا کہ اسلام دی ابتدا دا جیڑا سب تو پہلا لفظ سی، وہ پہلا لفظ ہی یہی سی کہ محبوب علم حاصل کرو، پڑھیے، علم حاصل کیجئے۔ چے جائے کہ آقا کریم علیہ السلام نو کائنات وچ کسے نے نہیں پڑھایا، پڑھایا رب نے، رب دی طرفوں ڈائریکٹ پڑھایا گیا۔ فرمایا اقرا، میں قرآن نازل کرن لگا، میں اسلام دی ابتدا کرن لگا، محبوب تینوں نبوت دے عہدے دا ظاہری طور تے عطا کرن دا ویلا آ گیا، لیکن انہوں شروع کرنا او کتھوں؟ اقرا، کہ پڑھو۔ یعنی اللہ تبارک و تعالی نے قرآن کریم دی پہلی آیت اقرا لفظ علم پڑھنے تو شروع کر کے اپنے بندیاں نو اے دس چھڑیا جیڑا چاند ہے کہ انہوں مرتبے ترقیاں عظمتاں بلندیاں مل جان، او علم دے نال دوستی کر لوے، انہوں مقامات عطا کر دیتے جان گے۔ اسی سورہ اسی جڑی تفسیر پڑھ دے ہیں صبح دے وقت، اس تفسیر دے وچ میرے جتنے بھی ریگولر وہ تفسیر سنن والے موجود نے،
انہاں سارے نو پتہ ہے کہ اسی بنی اسرائیل دے بارے ایک لمبی گفتگو اللہ تبارک و تعالی دی پڑھی، اللہ دا کلام پڑھیا، انہوں نے بڑا مقام ملیا، بڑا رتبہ ملیا، بڑی عظمت ملی، پھر یکدم ختم کر چھڑی ہر چیز، او دشمن ہو گئے۔ اللہ نے فرمایا ہون دشمن نہ ہوو، تسی اے مقام جڑا حاصل کیتا سی او توانوں ملیا بھی تواڈی اپنی وجہ سو سی تے ختم بھی تواڈی۔ مولا او کیویں؟ فرمایا جدوں توانوں مقام ملیا سی تسی علم نال محبت رکھی ہوئی سی، ہن علم نال محبت چھوڑ دیتی، تواڈے مقام بھی ختم ہو گئے۔ اٹھا کے دیکھو قرآن پاک، میں اپنی طرفوں نہیں لیکن الفاظ میرے نے، پر اے حکم رب دا ہی ہے کہ جیڑی قوم چاندی ہے او ترقی کر جائے، انہوں بلندیاں نصیب ہو جان، اس قوم نو علم حاصل بھی کرنا پائے گا، علم نال محبت بھی رکھنی پائے گی۔ جیڑے جیڑے علم تو دور ہوندے گئے انہاں دیاں عظمتاں بھی ختم ہوندیاں گئیاں، مقام بھی ختم ہوندے گئے۔ پھر جس نے علم نال چاہت کر لئی، رب نے اس قوم دے بدلے علم والی قوم نو مقام تے مرتبہ عطا فرما چھڑی۔ حضرت یعنی صحابہ کرام جڑے نے، اسی انہاں دا نام آج تک کیوں یاد رکھنے ہیں؟ اسی انہاں دیاں جنگاں نہیں ویکھیاں، ویکھی کسے نے انہاں دی جنگ؟ اسی انہاں دیاں خون والیاں جڑیاں تلواراں نے وہ نہیں ویکھیاں، اسی انہاں دے کٹے ہوئے ہاتھ نہیں ویکھے۔ ہاں اسی انہاں کولوں اگر کچھ ویکھیا ہے تے بس یہی ویکھیا ہے، قال ابو ہریرہ، قال عبداللہ، قال ابو بکر، قال علی المرتضی، قال فلاں، قال فلاں، یعنی اسی اونا کولو کدی بھی جنگا نہیں ویکھیاں۔ اسی آج تک اگر کچھ ویکھ رہے ہیں تے ساڑھے تک اونا دا علم پہنچ رہے ہیں، اسی او علم پڑھ بھی رہے ہیں، اسی او علم ویکھ بھی رہے ہیں۔ اونا دے نام آج تک یاد کیوں نے؟ صرف اس وجہ تو کہ ساڑھے تک اونا دے نام دیاں حدیثاں، اونا دے نام دا علم پہنچ رہے ہیں۔ حضور غوث اعظم رضی اللہ تعالی عنہ آپ او ذات نے جنہاں نے ولایت مادر ذات ولی ہون دے باوجود ڈٹ کے علم حاصل کیتا، جتھے آپ دی ولایت مشہور سی اس تو کئی گنا زیادہ آپ دا علمی مقام، علمی شہرت موجود سی۔ لوگ دور دراز علاقیاں تو سفر کر کے حضور غوث اعظم دی بارگاہ وچ علم حاصل کرنے واسطے آئے کر دے سن۔ حضرات محترم گلاں بہت نے، پھر علم حاصل کس طرح دا کرنا چاہیے؟ علم مثبت حاصل کرنا چاہیے، پازیٹیو، نیگیٹیو نہیں۔ نیگیٹیوٹی ساڈی قوم وچ بہت زیادہ ہے، سانو ہن مثبت لوگ چاہیے نے، پازیٹیو لوگ چاہیے نے، جیڑے اسلام تے اسلام دے نال جڑے تمام معاملات نو اچھے تے مثبت طریقے نال حل کرن دی طاقت رکھ دے ہوں۔ نیگیٹیوٹی سانو نہیں چاہیے۔ ہن اسی اپنی قوم ہے نا ساڈی، اسی اپنے آپ نو جگاڑی قوم کہنے ہیں کہ پاکستان وچ ہر کم جگاڑ نال ہوندا ہے۔ ساڈے کول علم مک گئے، ہن صرف جگاڑ رہ گئے نے، ہر کم دے وچ ساڈے کول جگاڑ نے، جیڑے عہدے تے بیٹھا ہے او اوتھے بس جگاڑ دے چکر وچ ہی ہے۔ علم تو اسی دور ہو چکے، تاں اسی زوال دی طرف ٹرے پہ جانے ہیں۔ بغداد آج اس دنیا وچ اتنا کیوں مشہور ہے؟ تسی اٹھا کے ویکھو، جتنا علم بغداد وچوں دنیا نو ملیا ہے شاید ہی کسی اور جگہ تو ملیا ہوئے۔ پھر بغداد تباہ و برباد ہو گیا، کیوں؟ جدوں علم اتھوں نکلدا سی اس شہر وال پوری دنیا دی نظر اسے شہر تے رہندی سی، پھر علم دور ہو گیا۔ علم تو او دور ہو گئے، جدو علم تو دور ہو گئے پھر اس شہر دی جڑی حالت ہوئی او تانوں دس نہیں سکدے بھی اس شہر نال ہویا کی، پورے شہر نو برباد کر دیتا گیا۔ پازیٹیو علم حاصل کرو۔ حضرت شیخ شہاب الدین سہروردی نے، اسی کہنے نا سلسلہ چہار، قادریہ، نقشبندیہ، چشتیہ تے سہروردیہ، اے شیخ شہاب الدین سہروردی اے سہروردیہ سلسلے دے بانی نے، یعنی سب تو پہلے سہروردی سلسلہ انہاں تو شروع ہویا۔
ਇਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਵੀ ਮੇਰੇ ਚੱਚਾ ਮੈਨੂੰ ਲੈ ਗਏ ਹਜ਼ੂਰ ਗੌਸੇ ਆਜ਼ਮ ਕੋਲੇ। ਮੈਂ ਪੜ੍ਹਦਾ ਹੁੰਦਾ ਸਾਂ, ਫਲਸਫਾ ਦਾ ਬੜਾ ਮੈਂ ਸ਼ੌਕੀਨ ਸਾਂ। ਮੈਨੂੰ ਪਕੜ ਕੇ ਉੱਥੇ ਲੈ ਗਏ ਤੇ ਜਾ ਕੇ ਮੈਨੂੰ ਉੱਥੇ ਹਜ਼ੂਰ ਗੌਸੇ ਆਜ਼ਮ ਦੀ ਬਾਰਗਾਹ ਵਿੱਚ ਦੱਸਿਆ ਵੀ ਇਹ ਜਨਾਬ ਫਲਸਫਾ ਬੜਾ ਪੜ੍ਹਦਾ ਹੈ। ਹਜ਼ੂਰ ਗੌਸੇ ਆਜ਼ਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਨਾ ਪੁੱਤਰ ਤੂੰ ਫਲਸਫਾ ਨਾ ਪੜ੍ਹਿਆ ਕਰ, ਛੱਡ ਦੇ ਫਲਸਫੇ ਪੜ੍ਹਨੇ, ਤੂੰ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਿਆ ਕਰ, ਇਹਦੇ ਨਾਲੋਂ ਵੱਡੀ ਅਜ਼ੀਮ ਕਿਤਾਬ ਕੋਈ ਨਹੀਂ। ਫਿਰ ਨਾਲ ਹੀ ਫਰਮਾਇਆ ਕਿ ਜਦੋਂ ਤੂੰ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਦਾ ਰਹੇਗਾ, ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਾਉਂਦਾ ਰਹੇਗਾ, ਫਿਰ ਤੂੰ ਮਸ਼ਹੂਰ ਹੋਏਗਾ। ਲੇਕਿਨ ਮਸ਼ਹੂਰ ਕਦੋਂ ਤੂੰ ਹੋਏਗਾ? ਪਹਿਲੇ ਸਾਰੇ ਮਸ਼ਹੂਰ ਹੋ ਜਾਣਗੇ, ਸਭ ਤੋਂ ਆਖਿਰ ਵਿੱਚ ਜਿਹੜਾ ਮਸ਼ਹੂਰ ਹੋਏਗਾ ਉਹ ਤੂੰ ਹੋਏਗਾ। حضرت منصور نے وہ فرماندے نے مینوں فلسفہ بڑا پسند ہوئے تو میں نوجوان سا، میں اپنی بغل وچ فلسفے دی کتاب دبا کے حضور غوث اعظم دے کول آن لگا تے دوروں ہی حضور غوث اعظم نے کتاب ویکھ لئی۔ کتاب ویکھ کے مینوں کہا اینوں سٹ دے اس کتاب نو۔ آپ کہندے نے بھی میں دل وچ سوچیا بھی میں گھر رکھ کے آ جانا، میری فلسفے دی کتاب میں کیوں سٹ دیاں؟ کہندے میں سوچا بھی گھر رکھ کے آ جانا۔ حضور غوث اعظم نے میری اس سوچ نو پڑھ لیا، حضور غوث اعظم نے میری اس سوچ نو پڑھ لیا، پڑھ کے فرمایا اُرے آنا ذرا کتاب مینوں دے۔ کہندے میں کتاب دیتی، کہندے جدوں میں کتاب دیتی میں ویکھیا کتاب دے سارے صفحے چٹے ہو گئے نے۔ حضور غوث اعظم نے اے جویں اپاں اس طرح کر کے دتھی نہیں گنی دی ہوندی، اے الٹائی دی ہے، آپ کہندے اس طرح کر کے انہوں نے پوری کتاب نو انج کر کے پڑھیا، پڑھ کے آپ نے مینوں پکڑا دیتی، کہندے جا اے ہن فضائل قرآن دی کتاب پڑھ گئی ہے، اے بنیا کر، اے فضائل قرآن دی کتاب بن گئی ہے، اے پڑھیا کر۔ دسنا اے چاہنا علم حاصل کرو، لیکن علم نیگیٹیو نہ ہوئے، علم لوگانوں پریشان کرن والا نہ ہوئے، علم قرآن والا ہوئے، علم حدیث والا ہوئے، علم اللہ دے فرمان والا ہوئے، علم مصطفیٰ دے فرمان والا ہوئے، پھر کائنات دی اچھائی واسطے انہوں استعمال کیتا جائے، نہ کہ لڑائی واسطے استعمال کیتا جائے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دی حدیث پاک آخری آپ نے فرمایا، آپ فرماندے نے میں ایک دن مدینے دے بازار وچ گیا تے میں چوک چ کھلو کے کیا ہوئے جاؤ تانوں پتہ نہیں مسجد نبوی دے وچ حضور دی میراث ونڈی جا رہی ہے، حضور دی وراثت ونڈی جا رہی تے جاؤ جا کے لے لو۔ وہ لوگاں نے سنیا، دڑکی لاتی، پہنچ گئے اوتھے مسجد نبوی۔ جدوں پہنچے حضرت ابو ہریرہ کہندے میں اوتھے چوک وچ کھلوتا رہیا، وہ سارے لوگ ہٹ کے واپس آ گئے۔ جدوں واپس آئے تے مینوں آ کے کہندے ابو ہریرہ اے ہن مذاق کرن دی عمرہ نے، ساڈے نال مذاق، اے کی چکر ہے؟ اوتھے تے کوئی میراث نہیں ونڈی جا رہی۔ آپ نے فرمایا تانوں مسجد نبوی چ نظر کوئی نہیں آیا؟ انہوں نے کہا بندے نظر آئے نے، کی پہ کر دے سن؟ انہوں نے کہا جی کر دے پہ سن، کوئی نماز پہ پڑھدا ہے، کوئی قرآن پہ پڑھدا ہے، کوئی ذکر پہ کردا ہے۔ آپ نے فرمایا نبی دی میراث یہی ہویا کر دی ہے، نبی دی میراث یہی ہویا کر دی ہے۔ جاؤ جا کے نماز پڑھو، جاؤ جا کے قرآن پڑھو، جاؤ جا کے ذکر کرو، علم حاصل کرو، یہی تے نبی دی میراث ہویا کر دی ہے۔ تاہی تے فرمایا العلماء ورثۃ الانبیاء، علماء انبیاء دے وارث ہوندے نے۔ میرا اعلان ایک سماعت کر لو، اس تو بعد سنتا پڑھ دیں۔ یہ ساری گفتگو کرن دا ایک مقصد سی، ان دے پیچھے کوئی نہ کوئی گل موجود سی۔ میں اپنے بچیاں واسطے کچھ کورسز لے کے آ رہے ہیں، چھوٹے چھوٹے کورس، مطلب توحید کورس، ختم نبوت کورس، ناموس رسالت کورس، نماز کورس، قرات کورس، اس طرح دے چھوٹے کورسز نے جنہ دا لیانا اس وجہ تو ہے کہ بچیاں نو احادیث یاد کروائیاں جان گیاں، 5 حدیثاں ایک موضوع تے یا 10 حدیثاں زیادہ تو زیادہ یہ بچیاں نو میں اپنی نگرانی وچ یاد کرواواں گا۔ جڑے میرے کول پڑھدے نے انہاں وچوں جنہاں دے وچ یاد کرن دی کیپیسٹی ہے انہاں نو یاد کروایا جائے گا۔ تو جڑے لوگ نہیں پڑھدے، جنہاں دے بچے میرے کولے نہیں پڑھدے، انہاں تک یہ پیغام پہنچانا ہے کہ تسی بھی اپنے بچیاں نو بھیجو۔ لیکن ایک کام انج نہیں ہوئے گا کہ تسی بس بھیج دیو آ جان تے چلے جان، نہیں، انہاں بچیاں دی مکمل رجسٹریشن ہوئے گی، یعنی رجسٹریشن فری ہوئے گی، پیسے نال نہیں، رجسٹریشن ہوئے گی۔ وہ بچے پابند ہون گے، انہاں دے والدین بھی پابند ہون گے کہ وہ لازمی آن۔ یہ ہے بچیاں واسطے۔ پھر جدوں انہاں نو کورس مکمل یاد ہو جائے گا، جتنا کورس میں تیار کیتا ہوئے گا وہ انہاں نو یاد ہو جائے گا، پھر اسی انہاں دا ایک کورس، اس کورس دا مقابلہ کراواں گے۔ مقابلے دے وچ انہاں کولوں مختلف انداز وچ احادیث، عقیدہ وغیرہ یہ وہ جو کچھ یاد کروایا ہوئے گا وہ سنیا جائے گا۔ انہاں واسطے انشاءاللہ انعام و اکرام دا بھی سلسلہ رکھیا جائے گا مکمل طور تے۔ جتنے لوگ، جتنے بچے اون دے وچ شامل ہون گے انہاں نو انشاءاللہ اسناد بھی دتیاں جان گیاں، ہر کورس دی وکھرے سند بھی انہاں نو دتی جائے گی۔
इंतज़ामिया साडे इस मस्जिद की तरफों उन्होंने तक इंशाअल्लाह वो सनद भी पहुँचेगी। ये है बिलखसूस बच्चों वास्ते जिन्होंने मैं रैगूलर पढ़ावांगा हर रोज़, लेकिन एक सिलसिला होएगा वड्डियां वास्ते भी, उहदे विच कोई भी शरीक हो सकता है। वो दिन रखा जाएगा इतवार का। इतवार का दिन चूँकि स्टूडेंट जिहड़े बच्चे स्कूलों कॉलेजों के पढ़ते हैं उन्होंने वास्ते इतवार का दिन रखा जाएगा कि वो साडे उस कोर्स नूं हासिल करने वास्ते इतवार वाले दिन साडे नाल शरीक हो सकते हैं। वो जो रजिस्ट्रेशन वगैरह होएगी उन्होंने टाइम दस दिता जाएगा कि फलां वक्त तो लैके फलां वक्त तक। हुण मैं अपने मनसब का फर्ज अदा करदा पिया तो मैं इंशाअल्लाह पूरे जोर नाल डट के करांगा। रबीउल अव्वल वाली महफिल दे विच मैं तुहाडे नाल कुछ वादा कीता सी, उस वादे नूं मैं कदी ना भुलांगा, तुसीं भावें याद रखो या भुल जाओ। मैं ये कर सकदा कि इत्थे बैठ के जिहड़ा आवे उन्होंने डट के इलम दियां, उन्होंने पढ़ावां, उन्होंने वक्त दियां। मेरे तक आना ये तुहाडा काम है, मेरे तक अपने बच्चों को पहुँचाना ये तुहाडा काम है, उनकी तालीम और तरबियत के मुकम्मल मामलात करना मेरे जिम्मे आए। फिर सुन लो, कोर्स शुरू करन लगे हैं सोमवार वाले दिन बाद अज नमाज मगरिब इंशाअल्लाह उस कोर्स का सबक पढ़ावांगे। पहला सबक मेरे उस्ताजुल मुकर्रम उस्ताजुल उलमा हज़रत अल्लामा मौलाना मुफ्ती मोहम्मद ज़ियाउल मुस्तफ़ा साहिब मद्दज़िल्लाहुल आली भेरा शरीफ दे आप मुफ्ती ने, उन्होंने कोलों असी जितने बच्चे बैठे होवांगे मेरे समेत असी सारे रल के उन्होंने कोलों ऑनलाइन पहला सबक पढ़ांगे, फिर अगे इंशाअल्लाह सिलसिला चला जाएगा। तुहानू सारियां नू उस दिन यानी सोमवार वाले दिन बाद नमाज मगरिब दी तुहानू सारियां नू दावत है। इनू याद रखिया जे, ज़रूर तशरीफ लिया जे ते साडे नाल मुकम्मल कापरेट करो, क्योंकि असी सिर्फ तुहाडे वास्ते ये मामलात करने की कोशिश कर रहे हैं। अल्लाह पाक सानू सारियां नू अमल करने की तौफीक अता फरमाए। वाखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।